خالق کائنات نے تین فرمان، تین چیزاں بیان فرمائیاں اونا مسلمانہ دے واسطے اطیعوا اللہ ورسولہ ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا۔ تین کم کرنے نے، اللہ دی اطاعت کرنی ہے، اللہ دے رسول دی اطاعت کرنی ہے، آپس میں اختلاف پیدا نہیں کرنا اور صبر کرنا ہے، اللہ تہاڈی مدد فرمائے گا۔ خالق کائنات دے غلاماں نے انہاں چیزاں تے عمل کیتا، اللہ نے انہاں دی مدد فرمائی اور وہ کامیاب ہو گئے۔ تین چیزاں اگلی آیت وچ خالق کائنات نے بیان فرمائیاں اور منظر بیان فرمایا کافراں دے لشکر دا کس کیفیت نال نکل رہا ہے۔ فرمایا ولا تکونوا کالذین خرجوا من دیارہم، انہاں لوگاں دے وانگ نہ ہو جانا، کنہ وانگ نہیں ہونا، او لوگ جڑے گھروں نکلے نے تکبر لے